العالمین اس ادارے دی تعمیر و ترقی دے اندر جتنے لوگ حصہ لے رہے ہیں دانے در میں قدم سکھ نے جس بھی حصہ لیا مولا کریم انہاں سارے دا حصہ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما یا الہ العالمین اپنے پاک حبیب دے صدقے اساں سارے نو دین دی خدمت دی توفیق عطا فرما بے لوث خدمت کرن دی توفیق عطا فرما مولا کریم اپنے پاک حبیب دے صدقے جتنے دوستاں محبت دا اظہار کیتا مولا کریم اپنے دربار چوں انہاں نو بے حد عطا فرما یا الہ العالمین کسی غیر دا محتاج نہ فرما کسی دنیا دار دا محتاج نہ فرما مولا کریم یہ تیری مخلوق دی خدمت واسطے ایک ادارہ بنایا گیا اپنے پاک حبیب دے صدقے غیب دے خزانے چونے دی مدد فرما مولا کریم جتھے جتھے دین دا کم ہو رہا اور جتنے لوگ اس مہنگائی دے دور ایک مشکل حالات جن اساں سمیت سارے دی مدد فرما مولا کریم سارے دوتے کرم نوازی فرما یا الہ العالمین اس سٹیج دوتے جتنے احباب نے اپنی حاضری پیش کی تھی سارے پاک محبوب دی محبت دا درس دیتا یا الہ العالمین اپنے پاک حبیب دے صدقے سارے دلانو پاک محبوب دی محبت نال لبریز فرما پاک محبوب دی اہل بیت دی محبت نال لبریز فرما حضور دے صحابہ دی محبت نال لبریز فرما مولا کریم اسانو اہل سنت دے چلن دی توفیق عطا فرما مسلک اہل سنت دی ترویج و اشاعت کرن دی توفیق عطا فرما یا الہ العالمین اگر کوئی بیمار ہے اس نو صحت کاملہ عطا فرما کوئی دکھی ہے اس دے دکھ دور فرما کوئی پریشان حال ہے اس دیا پریشانی ختم فرما مولا کریم جس بیمار واسطے آکیا گیا جنہ دی رہائی واسطے آکیا گیا اپنے پاک حبیب دے صدقے کرم نوازی فرما مولا کریم اساں مجبوراں تیری بارگاہ ہاتھ پھیلا کے حاضر ہاں جو اساڈے حق وچ بہتر ہے عطا فرما جو اساڈے حق وچ بہتر نہیں دل تمنا کرتے ہیں دلاں نو پھیر کے نعمت بدل عطا فرما باہر دے ملک رہ کے دبئی رہ کے جڑے لوگ محبت دا اظہار کر رہے ہیں اس ادارے نال جس بھی دانے دل میں قدم سکنے اپنی توفیق دے مطابق اس ادارے دی خدمت کی تھی مولا تو اپنی شان دے لائق اجر عطا فرما دنیاوی عزتاں عطا فرما دینی عزتاں عطا فرما اخروی عزتاں عطا فرما مولا اسا نہ جان دے تو جانن والا یا الہ العالمین جس حوالے نال صرف محبت دا اظہار بھی کیتا اس نے بھی کرم نوازیاں فرما صلی اللہ تعالی علی حبیبک خیر خلقہ ونور عرشہ وزینت فرشہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک ماشاءاللہ جس بھائی درس واسطے جگہ دیتی اللہ تعالیٰ 7 کنال 4 مرلے جگہ اللہ تعالیٰ انہوں نے بھی دینی دنیاوی برکتہ نصیب فرمائے انہوں نے والدین دی مغفرت فرمائے مولا کریم اپنے پاک حبیب دے صدقے اس ادارے دے جتنے لوگ پڑھتے رامن پڑھیں رامن قیامت تک یہ فیض جاری راوے مولا کریم انہوں دا ثواب بھی انہوں نے کھاتے دے وچ پا تو کریم کرم فرما صلی اللہ تعالی علی حبیبک خیر